التماس دعا اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا ناد علیاً مظہر العجائب تجدہ عونا لک فی النوائب کل ہم و غم سینجلی بے علی بلندتر صلوات حجت دوراں وارث زمانہ سرکار دے ظہور واسطے باواز بلند صلوات بانی خمسہ مجالس سید محمود الحسن جعفری شاہ صاحب، انہاں دے والد سید فیاض حسین جعفری مرحوم، سید علی رضا شاہ مرحوم، سید کاظم حسین رضوی دے والدین مرحوم و مغفور دے بلندی درجات واسطے بلندتر صلوات عظیم پرسے چ بیٹھے ہو، عظیم عبادت چ بیٹھے ہو، جڑیاں دعاواں ذہن چ لے کے بارگاہ سیدات و نساء العالمین چ حاضر ہو، اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بھی صلوات پڑھ لو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، معطر کرو زبان صلوات۔ دعا ہے خالق کائنات بحق معصومین علیہم السلام تواڈے سارے صاحبان دا قدم قدم چل کے آیا بارگاہ عظیم وچ کائنات دے وارث منظور فرماوے۔ تمام حاضرین دا صفِ عزات حاضر ہونا، مطلق العنان مدبر الامور ولی العصر سرکار اپنی عظیم بارگاہ قبول فرمائے۔ کفش بوس عزاداران مظلوم کربلا دی اج دی صف عزا امام المنتظر اپنی باب الحوائج بارگاہ قبول فرمائے۔ خمسہ مجالس اس مخدومہ دے فضائل اور مسائب واسطے مختص ہے جس مخدومہ دا لقب ہے ام ابیہا، اپنے باپ دا مرکز، اپنے باپ دا محور۔ شاہ صاحب نے یہ صفِ آزاد تمام کیتا، حق بندے میں ایز ذاکر مخدومہ پاک دی بارگاہ التجا کرائیں، مالک انہاں دی توفیقات اور اضافہ فرمانا۔ اس مخدومہ دے واسطے 5 دن مخصوص کیتے، جس مخدومہ دی مظلومیت اتنی ہے اس دے قاتل دا نہ ہون بھی لینا ہوگا ہے۔ بڑا کرم فرمایا، سانی نہ موقع عطا کیتا۔ میرا جتنا ٹائم ہے میرا دل میں مخدومہ دی عظمت ایک جملہ سنا۔
بسم اللہ. جتوں تک میری آواز جا رہی, بڑے دانا لوگ بیٹھے میرے سامنے, پوری دنیا سن رہی. گو اسی تھوڑے ہاں, ساڑے اتنے وڈے اجتماعات نہیں جتنے ہونے چاہیے ہوں اتنے نہیں اسی کر سکے. لیکن ایک گل امید واسع کے منو کہ جنہ تک کہ گل پہنچے گی. ایک وقت آیا, ایسا وقت بھی آیا کہ حسین بادشاہ دے قاتل دا نا چانا جرم آئی. توجہ نہیں ہوئی میرے جملے تھے. حسین بادشاہ دے قاتل دا نا بندے نان لین دیں دے. اے ام المصائب سین دے خطبے دا اثر بابے دے لہجے خطبے پڑھ کے دسیا, میرا حسین باغی نہیں, حسین باغی نہیں, بغاوت اس کیتی ہے جس کلمہ پڑھ کے کلمہ سکھان والے دے خلاف ہو گئے. توجہ نہیں ہوئی میرے جملے. بغاوت لفظ باغی کہہ کے لوگوں نے حسین بادشاہ دے قاتل نو چھپایا ہے. توجہ فرما رہے ہو؟ حسین بادشاہ دے قاتل نو چھپایا ہے. کیا اثر ہے مخدومہ پاک دے خطبے دا؟ مخدومہ پاک نو اجاں سال ہی گزری آئی, یزید نو رہائی کرنی پے گی جے اگر علی دی دھی اتھے رہی میری حکومت نہیں بچ دی. توجہ نہیں ہوئی میرے جملے. اگلا جملہ جس واسطے میں ساری محنت کی تھی, بسم اللہ, میرے سارے محسن تشریف لے آئے. حسین بادشاہ دے قاتل دا نام لینا مشکل. اسی صرف 10 محرم نو حسین بادشاہ نہیں منایا. توجہ نہیں ہوئی. کلو یوم عاشورا, کلو عرص اس تے عمل کیتا ساڑے مقدمین علماء و ذاکرین اور بانیان نے اور فقیر سادات نے. لوگاں نو مننا پہ گیا جڑے روک دیاں نہ جلوس. توجہ فرما رہے؟ جڑے جلوس روک دیاں او جلوس اچ آن کے آدھے نے ساڑا تعلق یزید نال نہیں, ساڑا تعلق حسین نال ہے. آئے آئے میں صدقے جڑے روک دیاں مجھے جی او آئے پھر ماتم نان کر دے, سینے تے ہاتھ مار کے آدھیاں, ہاتھ مار کے دس دیاں ساڑا تعلق شمر نال نہیں. آئے آئے ساڑا خولی نال نہیں. انہاں بندیاں دا دے اسی ممنون ہاں. جسے سمجھ آئی ممبر تے کھڑا, پتہ نہیں کون ویکھے گا. وقت آئے گا. سید محمود الحسن شاہ صاحب تو سائیں خمسہ شروع کیتا ہے. وقت آئے گا خمسے تو بعد جداں عشرے ہونگے مخدومہ دے. آئے ہائے پتہ نہیں کنے گل روحانی دی قبول کی. جلوس آنگے باہر بندے جلوس شامل انج ہونگے جی میں 10 محرم دے جلوس شامل ہوندے نے. اسڑے تے شامل ہوئے انہاں کیا ساڑا تعلق شمر نال نہیں, خولی نال نہیں, یزید نال نہیں. اس جلوسی چڑھ کے دسن دے اسی دسن آیا محمد دی کل بھی سچی آئی آج بھی سچی ہے. میں صدقے پیغام ہے خمسہ مجالس دا. سبحان اللہ. توجہ فرما رہے ہو؟ بس ایک پیغام آئی جڑا میں اپنے مجمع اپنی استطاعت دے مطابق پہنچایا. ہن مخدومہ دی عظمت ایک جملہ اجازت سنا کیونکہ 5 دن مخدومہ دی گل ہونی ہے, چوتھا دن. اور میرا پھر روحانی طور تے دل پیا کر دے کہ سید محمود الحسن جعفری صاحب جیسی بڑے ممنون ہیں, انہیں ماحول عطا کیتا. یقیناً مخدومہ نے امر فرمایا تے ہویا ہے, اونج نہیں ہوتا.
بندے جنت دیاں بشارتاں دیاں گلاں کردے ہیں، توجہ، فلاں بھی بشارت، فلانوں بھی بشارت، توجہ فرما رہے ہو؟ میں ایک ذمہ داری نال گل کر رہے ہیں. ایک دن میرے تے تیرے نبی اپنے دھی دے سامنے، آئے ہائے، اپنی دھی دے سامنے ایک لفظ آکھے، یا فاطمہ تو ابشرو کے عند اللہ مقام محمود. آئے ہائے، قدر فرمائی جی، قدر فرمائی. او شخصیت بولی جیڑا بولے تے قرآن بن دے کہ میری بچڑی میں تنو بشارت دے رہے ہاں کہ تو مقام محمود اچ میرے نال بے کے شفاعت کرائے گی لمحبی کے اپنے محبہ دی. آئے ہائے، محبت دا تقاضا، لمحبی کے وشیتک اپنے محبہ دی تشیع دی شفاعت کرائے گی. لو لفظ سن لے تو سارے ریکارڈ بھی ہوگے، پوری دنیا سن لی. محبی کے، محب آخ دے اسنو نے جس دا محب ہوئے. توجہ، کیونکہ منو تیزی نہ تقریر کرن دی جاچ نہیں آئی، رام نہ کر رہا. محب محمود شاہ جی آخ دے اسنو نے جس دا محب ہوئے او دے دشمنوں نہ مننے. آئے ہائے، پتہ نہیں کہیں سمجھیے میری بات. لے محبی کے اپنے، یار تائید ہو گئی، لے محبی کے وشیتک اپنے محبہ دی شفاعت کرے گی. محب ہوندہ ہوئے جس دا محب ہوئے او دے دشمن نہ مننے. دروازے تے ایویں نبی نہیں کھلون دے، فاطمہ دا محب بانو دے دشمن نو کدے نہ منی، پھر شفاعت ہوئے گی. ہائے ہائے، میں صدقے جاواں، ماحول بن گیا مجلس. اگے ہے لفظ شیعتک. سن ایویں گیران دے وسی شیعہ نہیں، شاءاللہ محب بن جائیے. شیعہ میسم میں تمہارے. ہائے ہائے، زبان کٹا دیتی، پیچھا نہیں ہٹے. توجہ فرما رہے ہو؟ شیعہ ابو ذر مقداد، شیعہ سلمان. توجہ، ان بات جس واسطے میں محنت کی تھی، شاہ صاحب تے کہہ رہے ہیں تسی لمبا پڑھو، لیکن میں بعد والے ذاکر دا ٹائم نہیں کھانا. جس جملے واسطے محنت کر رہے ہیں، یہ انہاں دے ظرف ہے، انہاں دی کرم نوازی کہ اپنے علاقے دے چھوٹے جو ذاکر نو اتنا بھی ٹائم دیتا نہیں. میں ممنون و مشکورہ جس جملے واسطے محنت کی تھی. اگلی بات، اسی شفاعت دے محتاج ہاں. آئے ہائے، جیڑا ہی متقی پرہیزگار ہوئے محشر دے میدان وچ شفاعت دا محتاج. محشر دے میدان وچ کسے مولوی شفاعت نہیں کرانی، مولا کرانی. پتہ نہیں کہیں سمجھی یہ بات میری. مولوی شیعہ ہوئے سنی ہوئے نہیں، شفاعت مولا کرانی. توجہ فرما رہے ہو؟ شفاعت دے محتاج معاشرے وچ، اسی دنیا تے بھی محتاج. انسان تیوں نہیں محتاج ہے، لیکن مومن بھی محتاج ہے. آئے ہائے، جیڑا مومن ہے وہ بھی محتاج ہے. کس دا محتاج؟ مومن نو اللہ بنائے. جملے میرے تے غور کریے، میں محنت نال پڑھ رہا ہوں. اللہ نے مومن نو محتاج بنایا. وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ. آئے ہائے، او مومن ڈر اللہ تو، اور اللہ دی طرف آمن واسطے وسیلہ بنائی نہ تلاش کری. بان گیا ہے انج نور وسیلہ جی میں اللہ نور ہے. آئے ہائے، وسیلے دا محتاج عالم دنیا چ مومن تو آل محمد دا محتاج، تے معاشرے چ بھی انہاں دی شفاعت دا محتاج. ہن تریجی راہ دس، جنہوں سمجھ آئیے بول پوے پاڑا تے ہے. تیسری راہ کوئی نہیں، دنیا تے بھی محتاجی، معاشرے چ بھی محتاجی. دنیا تے بھی محتاجی اللہ بنائیے انہاں دی. آئے ہائے،
معاشرے چ بھی محتاجی اللہ بنائی انہاں دی، اللہ انہاں دے فضائل بدائے نے، اسی تے نہیں بدائے۔ سانے میں گالی کہہ رہے ہیں، توجہ فرما رہے ہو؟ اللہ فضائل بدائے انہاں دے، اللہ انہاں دی زلفاں دی قسم چاہیے، توجہ، اللہ انہاں دی چادر دی قسم چاہیے، جس شہر وچ قدم رکھے پورے شہر دی قسم اللہ چاہ کے دسے نہ جے کوئی نہیں جے۔ ہائے ہائے، بس محتاجی دا ایک جملہ سنو پھر مخدومہ دی عظمت سناواں، اجازت ہے میں سنا لوں۔ صرف اللہ نے وسیلے تے شفاعت دائی محتاج نہیں بنایا، انسان ہے ہی محتاج۔ پاویں توجہ فرمائے، جو سب ساری زندگی انہیں سکول دا منہ نہ ویکھیا ہوئے، توجہ، انسان نے ساری زندگی سکول دا منہ نہ ویکھیا ہوئے تے جالت والی فرشتے چ مڑ بھی نہیں رہنا چاہتا۔ ہائے ہائے، میں انشاءاللہ سمجھا لواں، جہالت دی صف وچ رہنے نہیں چاہتا، پھر جیڑا ہی بزدل ہوئے اپنے آپ نو بزدل نہیں اخواندا، توجہ فرما رہے ہو؟ جیڑا ہی کنجوس ہوئے، ہن سوچی پے ہو بھئی یہ گل روانی کی کروں گے، میں جد بھی کرنی تواڈی دعا دا صدقہ نویں گل کرنی ہے تحقیق کر کے۔ تیسرا جیڑا ہی کنجوس ہوئے او کنجوسی دی صف وچ نہیں رہنا چاہتا، سکول دا منہ نہ ویکھے، جہالت دی صف وچ نہیں رہنا چاہتا، بزدل ہوئے بزدلی دی صف وچ نہیں رہنا چاہتا، سخاوت دی صف وچ شامل ہونا چاہتا ہے، بہادری دی صف وچ، علم دی۔ ہن انسان جہالت دی صف وچ نہیں رہنا چاہتا، کیوں؟ انسان کمال چاہتا ہے، پہلے کمال دا نام ہے علم، آئے ہائے، پہلے کمال دا نام ہے علم، او کسے عالم بندے نال تعلق بڑھائے، آئے ہائے، عالم دا پنجابی ترجمہ کرا متے ہو مسجد والا نہ سمجھ لو، توجہ فرما رہے ہو؟ عالم دا پنجابی جو ترجمہ ہے سیانا، جاگ رہے ہو؟ اوئے ہوئے، کسے سیانے بندے نال، علم والے بندے نال تعلق بنائے گا، جی بہادر بننا چاہتا ہے کسے بہادر نال تعلق بنائے گا، توجہ، کسے سخی نال تعلق بنائے گا۔ یہ ہے انسان دی محتاجی۔ آئے او میرے اللہ انہوں سمجھا لما میں، انسان دی محتاجی ہے علم، انسان دی محتاجی ہے شجاعت، انسان دی محتاجی ہے سخاوت۔ اللہ فرمایا اے حضرت انسان، میں تنو در در دیاں ٹھوکرا نہیں اخوانا چاہتا کہ فلانے در تے جا فلان در تے جا، میں علم شجاعت سخاوت سارے کمالات ایک گھر وچ رکھ دیتے تو دا محتاج بن جا۔ صدقے جاوا، سلام تواڈی عظمت، علیم ولی اللہ۔ توجہ فرما رہے ہو؟ بڑی اوکھی گل تساں سنی تعداد بھی دیتی، میں خوش ہو گیا، یہ اپنے مجمع بڑی سونی گل، سارے کمالات اللہ نے ایک گھر وچ رکھ کے، ایک خاندان وچ رکھ کے آکھیا کہ تو انہاں دا محتاج ہے۔ ہن علم دے بارے آؤ سارے لالے موسے دے گرد و نواح دے لوگ سرکار کو پوچھئے اسی تے علم چاہنے ہیں، سانے لبے گا کتھوں؟ سرکار فرمایا دس کے آیا، انا مدینۃ العلم وعلیش بابھا۔ اوئے ہوئے حیدری، میں صدقے جاوا، بہت اچھے، میں کائنات دے علوم دا شہرہ، انہا سمجھیا صرف الف انار بے بکری اور علم دا شہر ہے، کو سمجھ آ رہی جے روحانی دے جملے میں؟ اے فار ایپل تے بی فار نا اس علم دا شہر نہیں محمد، کائنات دے علوم دا شہر ہے محمد۔ یہ تنو سمجھ نہیں آئی، سائنس تے سمجھ نہیں سکیا، سائنس تک تیری رسائی نہیں ہو سکی کہ مکمل سائنس کیا ہے،
ہر روز نئی نئی ایجادات کر رہی ہے سائنس، سائنس تک تے پہنچ نہیں سکیا، سائنس پتہ ہی کتوں شروع ہوئی ہے، صادق سرکار دی نالین دا صدقہ ہے۔ میں صدقے جاؤں حیدری سلام توڑی عظمت، حیدری میں مطمئن ہو گیا۔ میرے بعد نے بابا سجاد شاہ شماری آئے، انہاں نعرے توڑے کو بھی ٹیر سارے مروانے نے، آپ بھی مارنے۔ انہاں دا یہ خوبی یہ سارے انچ نہیں آ سکتی، روحانی پیار بھی کرے تو نہیں ہو سکتی۔ ہم اگلی بات سناواں کہ اس کائنات علوم دا شہر ہے محمد۔ ایک گلہ سننی نے آئندہ خمسے تک یاد رکھنی ہے، تاں رام نہ کر رہے ہیں۔ اگلے سال پھر خمسہ ہوئے، مالک انہاں دی توفیقات اضافہ فرمائے، پترہ نال آباد ہون ودے کم۔ ہن اگلی بات دوسری ہے شجاعت، بہادری، دلیری۔ توجہ، انسان متلاشی ہے شجاعت دا، بہادری دا۔ اللہ فرمایا بہادری واسطے بھی در دیاں ٹھوکرا نہ کھائیں۔ نبیان دے سلطان فرمایا جے بہادری ویکھنیاں میرے قول تے غور تے کر، لا فتح الا علی۔ ہائے ہائے جنہوں فتح دی سمجھے، علی مولا جیو حیاتی ہو بے شمار۔ توجہ فرما رہے ہو، غور ہے نا میرے جملے، لا فتح الا علی۔ کوئی جوان ہے ہی نہیں، کسے کو شباب ہے ہی نہیں، کسے کو جوانی ہے ہی نہیں، کوئی بہادر ہے ہی نہیں سوائے علی دے۔ اتھے بڑے بہادر ہے، جاگ رہے ہو۔ اگلی بات، اور اپنے مجمع چے کیسا سوال کہ آئندہ سال تک کے گل یاد ہے۔ سخاوت، اے جداں یہودیاں دے کلے تے قبضہ کیتا ہی نا ابو طالب دے پتر، آئے ہائے صلوات پڑھ لو پاک اندی ذات۔ اجازت ہے جناب، کیونکہ بانی نے 100 معاملات گلاں باتاں ہونی ہیں، اجازت اگلی گل کر، آخری گل کرن لگا۔ میں دوسرے ذاکرین دا ٹائم نہیں کھانا پاویں بادشاہ فرمایا ہے، لیکن او جڑا کلا ہی نا او دے وچ صرف بندے ہی نہ آن، اتنی ایویں دولت یہودیاں نہ لائی ہوتے تھے۔ یہودی اسلے بھی امیر ہی ہے، ہن بھی امیر، ہن ملکاں نوں لوڑ پاؤندی ہے تے IMF کول نہیں ویندے۔ توجہ فرما رہے ہو، اس وقت بھی یہودی امیر، ہن بھی یہودی امیر۔ انہاں نے جڑا قلعہ بنایا ہی نا جی، اودے چ بندے بھی آن تے انہاں دولت بھی چھپائی ہے۔ توجہ فرما رہے ہو، وہ ڈالر نہ آن، نہ یورو ہے نہ ہی پاؤنڈ ہے۔ توجہ، جس کتاب وچ میں پڑھے نا اودے چ ہیرے جواہرات ہے۔ گل سوچن والی ہے، سوچ کے دعا ضرور دیو جے داد نہ دیتی تھی، میں محنت کیتی ہے سنا رہے ہیں۔ اودے چ ہیرے جواہرات بڑے، جداں پہلا بندے جاندے رہے، توجہ جسے گئے نے نا فتح، آئے ہائے لا فتح الا علی۔ جداں بہادر گئے، جوان گئے جدے تے جوانی مان کر دی، وہ گئے دروازے دا ایک تاک 800 بندہ پھیر دائی، کھا گئے وہ جملہ، 800 بندہ ایک تاک پھیر دائی۔ تے جداں ابو طالب دے پتر نے ہاتھ پورا نہیں پایا، صدقے جاواں عرب شاہ جی، بہت سونی گل وصول تسی کی، پنجہ نہیں پایا، پنجہ نہیں پایا، چھوٹی انگلی۔ توجہ فرما رہے ہو، جداں پٹیا نا دروازہ، میں سارا نہیں پڑھنا، تے کلا کاموس تے قبضہ کیتا، مال غنیمت سپاہیاں ونڈ لئی۔ توجہ، ہائے ہائے مال غنیمت ہوئی جدے تو نہ قبضہ کر لے، لیکن اسی چ ہیرے جواہرات بھی آن۔ کیا سخی ہے ابو طالب دا پوتر، ہوئے ہوئے شاہ جی کتاب پڑھے پھر لطف آئے گا۔ کیا سخی الاسخیاء ہے ابو طالب دا بچڑا،
हीरे जवाहरात नू वेखिया भी नहीं। ओए होए, हीरे जवाहरात नू नज़र भी नहीं दौड़ाई। जदों कब्जा हो गया, जेड़े यहूदियों के जवान आन ना, ये मैंने तुहाडे चेहरे पे दसते ने, ये थोड़ी गल पढ़ी गई जी मैं पढ़ना पे। नौजवान अपने जेड़े सरकर्दा लोग आन, उन्होंने आख्या भाई सानू एक बारी वो बहादुर विखाओ जिन्हें दरवाजा पढ़े। मैं सदके जावां भाई तुहाडी मार्फत तो, असां वो बहादुर दा चेहरा वेखना ते उसनू वेखीए तो सही। वो जड़ा एक ताक 800 बंदा बहादुर पहलवान फिरते, उन्हें पूरा हाथ ही नहीं पाया। असी उस जवान दा चेहरा वेखना चाहते हैं। कट्ठे होए, मिंबर दी अजमत दी कसम, उन्हें आख्या साड़ी तो ही ने, असी दौलत देन तो बगैर उदा चेहरा वेखिए। आए ओ मेरे अल्लाह, मैं सदके जावां तुहाडी मार्फत तू। एडा बहादुर जिसने साड़ी असली दौलत नू वेखिया भी नहीं। कब्जा करन तो बाद हीरे जवाहरात, उन्हें आख्या कि ये असी उसते निछावर कर, ये सारे हीरे जवाहरात उन्हें कट्ठे किए। जिस किताब में मैं पढ़ना लफ्ज और लिखे, वो मैं पढ़िया शायद मेरे नौजवानों को समझ ना आवे। उन्हें सारी दौलत साड़ी जुबान छट्टां च पाई। सदके जावा, ओहो जिन्हों समझ आ रही है मेरी बात। बोरियां बंद करके हीरे जवाहरात, खोतियां तो नहीं लदे, खोतियां तो पार ज्यादा ही, पता नहीं क्या समझी ये बात। उठा ते लदया, सोना वो गल। अच्छा, उठा ते लदया, जिस किताब च मैं पढ़िया वो उठा ते लदया ते 70 उठ बने। लाले मूसेवालो कदरदाने च पिया पढ़ता, 70 उठ बने। और अली बादशाह जिस जंग च भी गए, जदा माले गनीमत तकसीम होया ना, हिस्सा मिले अली बादशाह नो, लेकिन कारो लैके नहीं आए माले गनीमत। क्यों? ये मासूमीन दा घर है। पता नहीं क्या समझिए मेरी बात। माले गनीमत मिलिया जरूर है, लेकिन वो गनीमत है जाग रहे हो। ये जड़ा माल है ये गनीमत दा माल नहीं, ये माले फै बकौले कुरान, माले फै अपना हक। ये 70 उठ लैके टुर पे। तवज्जो फरमा रहे, थोड़े चेहरे मन पे दसते ने, दुआ लेनी मैं जरूर सादात को। 70 आ गए हो, लो बावेरी आ गए। मैं अगे तुम दसिया ना, तुसी नारा मारो ना मारो ना, आपू भी मार लेने, थोड़े को भी मरवाने उन्होंने। मालिक पाक इन्हां दी जिंदगी करे साडे फखर ने। तवज्जो फरमा रहे हो, वो 70 उठ हीरे जवाहरात ते भरे माले फै लैके अबू तालिब दे पोत्र टुरे। जो ही टुरे सामने एक सवाली आया, पहले गुजारिश की थी ये माले गनीमत भी तकसीम करके आमदाई अबू तालिब दा पोत्र कर। ये माले गनीमत नहीं, माले फै अली बादशाह दा हक है। एक सवाली सामने आया, बज़ाहिर अखा तो अन्ना आई, अकल दा अन्ना नहीं। मैं बज़ाहिर आख्या जे, बज़ाहिर अखा तू अन्ना आई, अकल दा अन्ना नहीं। उसने सवाल किया, दौलत चाहिए। सरकार फरमाया, कंबर जी वारस मिंबर, जल्दी कर, मैं सखीउल अस्खिया दा सखीउल अस्खिया पुत्रा। बाबा सैयद शाह जी, सखीउल अस्खिया है अबू तालिब भी, मैं सखीउल अस्खिया दा पुत्र सखीउल अस्खिया, जल्दी कर इसनू दौलत दे। कंबर आख्या बादशाह उठते। सरकार फरमाया, मैं सखीउल अस्खिया, उठ जा दे, जल्दी करी। आए हाय, नखे जो ते कतार च। सरकार फरमाया, कतार ही दे दे। ऐ सखी दी बात जिथों मैं शुरू की थी, कतार ही दे दे। बिस्मिल्लाह, कतार दे दे। ओ कतार लई, बस सवाल मेरा, फखरे सादात सैयद ज़ाकिरीन सैयद सजाद दरशुमारी वाले बैठे ने,
میرا ایک سوال ہے اصغر روحانی دا، اے 70 اٹھاں دی قطار ہیرے جواہرات دی لدی او منو شہر دسو جتھے گئی ہے. سارے نہیں سمجھی شاید روحانی دی بات، جو صاحب توجہ کرے. او شہر دسو جس شہر ایک اٹھاں دی قطار گئی ہوئے سوائے بنو ہاشم دے پورا عرب ڈاکو مزاج آئی. پتہ نہیں کہیں سمجھیے روحانی دی بات. میں صدقے جاواں کتاب پڑھ لو، تاریخ امم اسلامیہ پڑھ لو، سوائے بنو ہاشم دے اے عرب ڈاکو مزاج آن. بابا سیاہ شاہ جی اتنی دولت ایک شہر چ گئی ہوئے پھر ڈاکہ نہ پیا ہوئے. آئے او میرے اللہ، پتہ نہیں یہ ہو نہیں سکتا. اے اتھے گئی ہوئے دولت ڈاکہ نہ پیا ہوئے. اس سوال دا جواب مرحوم و مغفور علامہ ضمیر اختر نقوی صاحب مالک انہوں دے درجات بلند فرمائے، انہاں کہے میری زندگی دا نچوڑے او سوالی فرش دا نائی عرش دا ہا، عرش دے ڈاکہ مار نہیں سکتے. عربی توجہ، عرش آل محمد دی ملکیت ہے. توجہ فرما رہے ہو؟ بس بابرن زیادہ دیر نہیں بٹھانا. علم، شجاعت، سخاوت، یہ سارے کمالات اللہ نے اس خاندان اچ رکھے. ٹائم ملا میں اور بھی کمالات سناواں، زندگی رہی تو اگلے خمسے چ بھی پڑھاں. توجہ فرما رہے ہو کہ سارے کمالات اس خاندان اچ جدہ ظاہر ہون اس نو محمد آدھے، کلونا محمد. سارے کمالات جدہ ظاہر ہون اس نو محمد آدھے نے، جدہ سارے کمالات پردے چ جان اس نو فاطمہ ہے. میں صدقے بس ٹائم نہیں رہا، شاید میں مکمل مصحف نہ پڑھا. ایک جملہ صرف، کیونکہ بابا جی سرکار آگئے. سارے کمالات دا ظرف ہے فاطمہ، تاکہ ہے امو ابیہا. بابا سیاہ شاہ جی لفظ اشتہارات غلط لکھی گیا ام ابیہا. ام ابیہا نہیں، امو ابیہا. اگر لفظ فاطمہ پہلا ہوئے نا بابا سیاہ شاہ جی پھر میم تھلے زیر آ سکتی عمل دی تبدیلی دی وجہ تو. الفاطمہ تو ام ابیہا، فاطمہ مضاف، ام مضاف ہے پھر مضاف. بڑے دانا بیٹھے ام ابیہا دا میں نہ غلط ہوئے دے. پچھلے سال بھی گزارش کی تھی، ہن بھی اشتہارات تھے. امے دا مطلب ہوندہ ہے میری ماں. توجہ فرما رہے ہو؟ جس طرح رب تھلے بے دے زیر دا مطلب ہے میرا رب. توجہ فرما رہے ہو؟ امو ابیہا اپنے باپ دی ام، ظرف سمجھدائی محمد زہرا. ظرف ہے کمالات دا فاطمہ. بابا سیاہ شاہ جی ایک اور جملہ توڑے کو دعا لین واسطے. جس وقتی حسنین دا نانا ام الحسنین دے دروازے پہ گزر دے آنا دن جس وقتی اس وقتی عرب شاہ جی رکدائی محمد. ایک وقت نہیں کہ اس وقت تے جا کے رکنے تے آتا پڑھنی ہے، نہیں، جس وقت ہی گزر دیا اس وقت ہی رک دیا. ایک صحابی ہاتھ چبت دیا، اسے کہا یا رسول اللہ توڑی تی دا کارے یہ تیاں دے دروازے تین ہی رکنے سان بھی دسو اسی بھی رکیے. سرکار فرمایا نہیں میں تی سمجھ کے نہیں رکتا. میں پھر جملہ کہہ رہا ہوں، میں تی دا دروازہ سمجھ کے نہیں رکتا. صحابی دے سامنے اکھاں چوں آنسو آگے رسول دے فرمایا یہ دروازہ میری جنت ہے. میں وضاحت کرن لگا، یہ دروازہ میری جنت ہے. ہائے او میرے اللہ سمجھا نہیں سکیا. میں
मेरी जन्नत है। स्वाबी आख्या नहीं समझ आई, बाबा सयाद शाह जी नहीं समझ आई। सरकार फरमाया फिर सुन, अशुमो राहतल जन्ना फी बाबे फातिमा, मैं जन्नत की खुशबू सूंघना दरवाजे फातिमा थे। रो पे अज दी जन्नत नू अग लग जाए, मैं सदके जावा, मैं बिस्मिल्लाह भला होवे। अज दी जन्नत नू अग लग जाए, ओ कबर सौखा है। ए बात है बस मेरे बिस्मिल्लाह, मैं लख बारी आखा जिदी जन्नत नू अग लग जाए। और क्या ये सिर्फ शिया तो सजदा नहीं हक है, जिन्हें कलमा पढ़िया उदा ही हक है। सोचे जरूर जेड़ा जन्नत की खुशबू संगदा ही नाल ही ते कबर आई, ते जदा मां नू पुत्रां ते धीआं दे सामने मारदे रहे रसूल वेदा नहीं मरहबा। आखिरी बात, मैं मुसाहब न पढ़ा ज्यादा, मेरे हिस्से दा पुरसा हो गए, हर अख विच आंसू आ गए। बाबा जी दुनिया तो पर्दा फरमाया हिजाबुल्लाह, हाय मेरे मौला फरमाया मेरिया दियां अपनी मां दे कोल बह के रो, मैं कबर बनावा। हाय हाय मैं कबर बनावा। कसरत नाल मेरे सामने पुराने आजादार बैठे। अली बादशाह बड़ी देर बाद आए वापस। धी उम्मुल मुसाहब ने पूछा, बाबा कबर बनाई है तो इतनी देर? धी नू हाँ ना ला कहते ने एक नहीं बनाई 40 बनाई ने। सदके सदके बाबा जी, क्या एक नहीं बनाई? बिस्मिल्लाह करा, बेनियाज होकर रो रहे हो। एक नहीं बनाई 40 बनाइया। धी पूछे, बाबा मेरी मां दियां 40 कबरां? फरमाया बचड़ी हौसला करी, मैं तुहाडी मां नू दफनावन नहीं छुपावन वजना है। आए ओ मेरा ला शहर अपना, ओ बाबे दा शहर, पेका शहर, मैं तुहाडी मां नू दफनावन नहीं छुपावन वजना है। बस छुपाण दी एक गल सिर्फ बाबा जी नू टाइम दिया। मैं बड़ा पढ़िया इत्थे हर मजलिस च होना। जदा उम्मुल हसनैन दा जनाजा चाया ना, ते आ गए उत्थे जिथे 40 कबरां, एक कबर च लाया ते पुत्रां दे सामने मां दी कबर दा निशान मिटाया। पुत्र बैठे हो ना मामा दे मेरे सामने, ओ पुत्र होवे परदेस च अपने मुल्क च मां मर जाए, ओ आदे कबर बना छोड़ो, मैं उदान के निशान वेखा। मैं सदके जावा, मैं सदके जावा। कबर दा निशान पुत्रां दे सामने मिटाया। जदा पुत्रां दे सामने निशान मिटाया ना, ते अमीर पुत्र हाथ बंधे। समझ गए हो केड़ा शहजादा है? अमीर पुत्र हाथ बन के देने, बाबा तुसी भी याद हो मैं अमीर हाँ। शाला मैं समझा लवा बाबा सयाद शाह जी, तुसा भी याद हो मैं अमीर हाँ, नाना भी याद आई मैं अमीर हाँ, मां भी याद आई मैं अमीर हाँ। अमीरां दे या मावां दे कबरां दे निशान सोहनी हाय कीती जे, सोहनी हाय कीती जे। मैं सदके जावा, यह गल करनी आई। सरकारे अली बादशाह दी ढा निकल गई। आवाज आंदी है तू है अमीर, एक गल गरीबां वाली है, तू कंड कर। मेरा गरीब हुसैन मेरे ते सवाल करे, उन्होंने मैं दसा मैं तेरी मां दी कबर दा निशान क्यों मिटाया? ओ लाले मूसे दे अज़ादारों हुसैन छोटे छोटे हाथ बंदे आदे ने, बाबा मैं गरीब पिया पुछदा मेरी मां दी कबर दा निशान क्यों मिटाई? इवें पुत्र दे सामने आदे ने, अज मैं तेरी मां छुपाइए तो करबला
اصغر چھپان مرحبا مرحبا تو اصغر دلہ چھپانی ہے او مسلمانوں جتوں تک روحانی نے آواز پئی ویندی ہے رومنا لیندیاں کوکاں پیاں ویندیاں ہیں حسین نے جدا اصغر دی ماں دے سامنے اصغر دی قبر دا نشان مٹائے ایویں نجف والے پاسے منہ پھر گئی ہے آدھنے بابا یا علی آج میں نہ پتا چلے ہے میری ماں کیوں لکائی ہے